وہ مسلمانوں لوگ کہتے ہیں خادم حسین رضوی صاحب کیوں بات کرتے تھے عافیہ صدیقی کی، بابا کیوں پرما کے مسلمان کی بات کرتا ہے، بابا فلسطین فلسطین کیوں کرتا ہے؟ تے میں جس ویلے سرکار دی سیرت ویکھنا خود اوکھے دن ہون خود تکلیف دے دیاڑے ہون تے میرے نبی صدیق اکبر نو فرماون صدیق بلال نو چھڑاون دی کوئی تدبیر کرو، بلال نو چھڑاون دا کوئی رستہ لیاؤ، تے ویر جناب بلال نو چھڑاون صدیق ٹر جاون۔